حضرت ابو ہریرہ رضی اللہ سے روایت ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، تو نگری یہ نہیں ہے کہ سامان زیادہ ہو، بلکہ امیری یہ ہے کہ دل غنی ہو۔ بخاری کتاب الرقاق، حدیث نمبر 6446، سند حدیث صحیح۔ This video is created and designed by Infopedia PK.